سب توں پہلے میں آکھاں گا، عورتاں نوں تعویذ لین واسطے، ایہو جیہے تعویذ لین واسطے جانا ہی نہیں چاہیدا۔ یعنی ایدھلے ایدھے پا دیو تے ایدھلوں ایدھے کڈھ دیو، ایدھلے نوں پا دیو تے ایدھلے نوں کڈھ دیو، نہ کوئی پاؤندے ہے تے نہ کوئی نکلدے ہے، ایہہ سارا فراڈ ہے، ایہدے توں بچ جاؤ۔ مائیاں اگر سمجھدیاں نیں بھئی تعویذ پا کے کسے بندے نوں قابو کر لینا ہے تے یا چھوڑو یار، ایہہ وی کوئی گل کردے۔ بیمار ہووو، دم کراؤ، رب دے کلام وچ صحت۔ پتر دھی چاہیدی ہووے تے اللہ والیاں کول جا کے دعا کرانا سنت ہے، اللہ والے دعا کرن تے کم ہو جاندے۔ دعا سنت ہے، آپ وی کرو تے کسے رب دے پیارے توں وی کراؤ، ایہہ اچھی بات ہے۔ ہر قسم دی دعا کرانی جائز ہے۔ جیہڑی شریعت وچ اجازت ہے، اوہدی دعا اللہ دے نیک بندیاں کول جا کے دعا کرانا جائز ہے۔ بیمار ہو جاویے تے دم کرانا وی جائز ہے۔ بیمار ہون والے نوں کوئی اللہ والا کلام قرآن مجید لکھ کے دیوے کہ ایہہ پڑھ لو یا ایہہ پی لو، تے اوہدے وچ شفا موجود ہون دا ایہہ عقیدہ رکھنا درست ہے۔ کیونکہ اللہ فرماندے نیں، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ قرآن وچ شفا ہے۔